جی جناب، میں بندہ ناچیز شرجیل جان رئیس صاحب جسیال، میری طرفوں سارے بھراواں نوں السلام علیکم۔ بھراواں، اک چھوٹی جیہی عرض ہے، گزارش ہے کہ آہ چار دن دی زندگی، اس وچ کسے نال ونجاؤ نہیں، الٹا بنا کے رکھو تاکہ کل اوہ انسان تہاڈے کم آ ونجے۔ کل نوں انسان خود وی پھس ویندا، اوکھا وقت آ ویندا تے وت اوہ بندہ منہ متھے نہیں لگنا، تہاڈے آکھے نہیں لگنا جس نال تساں ونجائی وی ہووے۔ تے اس واسطے کر کے ہر انسان نال بنا کے رکھو تاکہ تہاڈے کم آ ونجے انسان۔ تے اوکھا وقت وی آندا تے سوکھا وقت وی آندا۔ تے اسے تے اک دوہڑا کہ جداں مرنا ای زندگی دھوکے باز اے، وت سوچ نہ کہیں دا مندا۔ جداں کہیں دی عزت تے انگل اٹھاوے، اوہا بشر سدیندا ای گندا۔ تے ہک گل میری گھول کے ذہن اچ پا لے، انجے بن نہیں یار نکھندا۔ جداں بخت وقار کھڑا باسے، کوئی ٹیک نہ دیسی بندہ۔